کسے عالم نے، کسے محدث نے، کسے مفکر نے اے دعویٰ نہیں کیتا، حتیٰ کہ کتاب لکھن تو بعد ہر ناشر، ہر مصنف، ہر محدث، ہر علم منطق دا عالم آخر تے ایو کچھ لکھ دے اپنی کوشش دے مطابق، میں اپنے ناقص علم دے مطابق بڑی توجہ کی دیئے، بڑی تگو دو کی دیئے، یقین کرنا کہ کوئی غلطی ہو سی نہیں۔ اگر کوئی عالم، اگر کوئی فاضل، اگر کوئی محدث ان دے اندر تھوڑی جیاں غلطی کو دیکھے، ان دی تصحیح کر دے وے یا میں تک اطلاع پہنچا دے وے، ضرور میں اس غلطی دا ازالہ کرے سکتا۔ بڑے بڑے مقام تے بڑے مرتبہ والے، چاہے کوئی اسماعیل بخاری ہے جنہوں نے بخاری شریف لکھی ہے، یا امام مسلم بن عقیل جنہوں نے مسلم شریف لکھی ہے، یا امام ابو داود، امام نسائی، سارے محدثین نے یہ دعویٰ نہیں کیتا کہ اسا حدیثہ جمع کیتی ہیں، ساریاں حدیثہ دی سند بھی صحیح ہے، ساریاں دا متن بھی صحیح ہے، ساریاں دی عبارت بھی صحیح ہے، ساریاں دا اعراب بھی صحیح ہے۔ امام بخاری جیاں محدث جنہوں نے کتاب کو قرآن کو بعد زیادہ فضیلت عطا کیتی بہندی ہے، انہوں نے یہ دعویٰ نہیں کیتا۔ اللہ دی عزت دی قسم، جس قرآن مجید نو بچے تلاوت کریں، جس قرآن مجید نو حفاظ کرام حفظ کریں، یہ او کتاب ہے۔ رب نے آخر تے نہیں فرمایا کہ کوئی غلطی ہو بنے تو صحیح کا چھڑے، نہیں، بلکہ رب کائنات نے جس وقت قرآن شروع کیتے، رب نے پہلے اعلان فرمائے ذالک الکتاب لا ریب فیہ، فرمایا شک تو بڑی دور دی گل ہے، میں رب کائنات بھی فرمانا اس کتاب دے اندر شک دی گنجائش ہے۔ نعرہ تکبیر، نعرہ اللہ تبارک و تعالی نے ڈنکے دی چوٹی کا اعلان کیتے، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ۔ سارے مصنفین، سارے محدثین کتاب دے آخر تے لکھ دیں غلطی ضرور ہو سی، لیکن رب کائنات نے ایسا کلام نازل فرمائے، محبوب نو وہ کتاب ضخیم عطا کی دیئے۔ رب کائنات نے آخر تے نہیں فرمایا، رب پہلے بھی فرمائے دے ذالک الکتاب لا ریب فیہ، فرمایا اس کتاب دے اندر شک تا بڑی دور دی گال ہے، فرمانے نے شک دی گنجائش تک موجود۔ اور اللہ نے فرمائے ہدی للمتقین، ایک قرآن مجید ہر آدمی علم منطق پڑھ کے ہدایت یافتہ نہیں تھیندا، علم فقہ پڑھ کے ہدایت نہیں پاویندا، علم حدیث پڑھ کے ہدایت یافتہ نہیں ہو بیندا۔ رب نے پہلی سند ذکر کی دیئے ذالک الکتاب لا ریب فیہ، فرمایا ہی کہتا اے ہے کہ اندے وچ شک کوئی نہیں، اور دوجی رب کائنات نے جڑی بڑی مین چیز ذکر کی دیئے، فرمایا ہدی للمتقین، ایک کلام ایسا کلام ہے، ایسی برکت والا ہے، ایسی عظمت والا ہے، ایسی شان والا کلام ہے، جیڑا آدمی قرآن کی تلاوت ویسی کریں گا، میں رب کائنات اعلان پیا فرمانا ہدی للمتقین، ایدے تلاوت کرن والا بھی میں رب کائنات پیا فرمانا ہدایت یافتہ۔ کوئی آدمی حدیث پڑھے بڑی ثواب دا کام ہے، علم فقہ سیکھے بڑے مقام ہے، لیکن حدیث پڑھن تے ایک اتھائی بات ہے کوئی نہیں کہ حدیث دا ہی کا حرف پڑھو اتنیاں نیکیاں مل سن، لیکن اللہ دی عزت دی قسم جیڑی حدیث دی کتاب چاہ کے دیکھ سو جلے عظمت قرآن دا بیان تھی سی، میرے محبوب نے فرمائے قرآن دا ہی کا حرف پڑھ سو، بھامیں عمل کیتا نے بھامیں عمل نہیں نے کیتا، رب کائنات کا او کلام ہے، ہی کا حرف پڑھن دے نال رب کائنات دا دیکھیا۔ سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرمائنے قرآن مجید چلا نے فرمائے الف لام میم
ایدہ معنی کہ محدث کو نہیں آندہ، چاہے کوئی اسماعیل بخاری کیوں نہیں، جیڑے عالم نے ان کی تفسیر لکھی ہے وہ فرمائنے اللہ اعلم بمراد ہی، الف لام میم کو مراد جو کچھ ہے یا اللہ جان دے یا اللہ دا پیارا حبیب جان دے۔ اللہ نے انہاں دا علم اپنے فرشتوں نو بھی عطا نہیں فرمایا، چاہے وہ کاف ہا یا عین سواد ہے، ہا میم ہے، الف لام میم ہے، سواد ہے، جتنے مفسرین گزرن میرے آقا دے دور کو گھن کے چاہے وہ صحابہ کیوں نہیں، انہوں نے یہ چیز لکھی ہے اللہ اعلم بمراد ہی، ان دی مراد اللہ جان دے یا اللہ دا رسول جان دے، ساکو انہ دا علم بھی کوئی نہیں۔ ہاں سیدنا عبداللہ ابن عباس فرمائنے الف لام میم کوئی اے نہ سمجھے کہ اے ہکو حرف ہے، نہیں، فرمایا الف علیحدہ حرف ہے، لام علیحدہ لفظ ہے اور میم علیحدہ لفظ ہے۔ فرمایا دنیا دے وچ جیڑا آدمی قرآن دی تلاوت کرنے ہویا، فرمایا الف لام میم پڑسی، اے نہ سمجھے کہ رب کائنات نے صرف ڈالے کی عطا فرمائیں، نہیں بلکہ رب کائنات الف دیا علیحدہ دا عطا فرمائیں دے، لام دیا علیحدہ عطا فرمائیں دے، میم دیا علیحدہ عطا فرمائیں دے۔ فرمایا الف لام میم پڑھن دے نال رب کائنات تری نیکی عطا فرمائیں دے، تری گناہ معاف فرمائیں دے اور تری درجے انسان دے رب کائنات بلند۔ نعرہ تکبیر۔ قرآن دی عظمت دا اظہار این چیز تو لے گنو، قرآن کریم نازل کرن والا کون ہے؟ اللہ رب العالمین ہے۔ یہ انسانوں نو پیدا فرمائے، جانوروں اسے پیدا فرمائے، زمین و آسمان اوے بڑھین، فرشتے نبی رسول اللہ نے پیدا فرمائے۔ قرآن نازل کرن والا سارا تو عرفہ و اعلیٰ، اور جیرا قرآن مجید گھن کے آئے وہ سارے فرشتوں تو اعلیٰ، اور اس ہستی دے قلب اطہر دے رب کائنات نے قرآن مجید دا نزول فرمائے وہ سارے انبیاء و رسولت و عرفہ ہو۔ دوجہ الفاظ دے اندر سنو، رب کائنات نے جس نے قرآن نازل فرمائے وہ رب العالمین ہے، اور تیرا گھن کے آمن والے وہ جبرائیل امین ہے، اور جس دے قلب اطہر دے قرآن مجید نازل تھیے اور رحمت للعالمین۔ اور تریجے لفظان دے اندر سنو، علماء فرمائنے جیرا قرآن مجید نازل کرن والا ہے وہ بھی نور ہے، اور جیرا قرآن مجید گھن کے میرے آقا دی ذات تک گھناون والے، فرمایا وہ بھی نور ہے، اور جس ہستی دے قلب اطہر دے قرآن مجید نازل تھیے وہ بھی نور ہے، فرمایا جدے نازل کرن والا بھی نور ہے، فرمایا گھن کے آمن والا بھی نور ہے، جس دے قلب اطہر دے قرآن مجید نازل تھیے وہ بھی نور ہے، فرمایا بلدیرہ کلام آئے اللہ دی عزت دی قسم وہ قرآن بھی نور علی سبحان اللہ۔ قرآن مجید نو رب کائنات نے او مقام عطا فرمائے۔ اسا سنیا جاتا اے عقیدہ ہے کہ اللہ بھی نور ہے، قرآن بھی نور ہے، جبرائیل بھی نور ہے، میرے آقا بھی نور ہے نا، اور میرے آقا بھی جتنی اولاد ہے اللہ دی عزت دی قسم رب کائنات نے انہاں بھی نور علی نور۔ اس دی ترجمانی تاجدار بریلی حضور قبلہ عالم اعلی حضرت الشاہ امام احمد رضا خواہ فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ کلام سنو۔ آپ فرمائنے لوگ اگدن اللہ نور ہے تے جبرائیل نور ہے باقی سب کچھ بشر ہے، فرمایا سادہ تا اے عقیدہ ہے اللہ بھی نور ہے، اللہ دا نازل ہومن والا قرآن بھی نور ہے، فرمایا جیدہ گھن کے آمن والے وہ بھی نور ہے، اور جس دے قلب اطہر دے نازل تھیے وہ بھی نور ہے، اور میرے آقا دے نال گھر دے وچ رامن والی آپ دی جتنی آل ہے رب کائنات انہوں نے بھی نور علی نور۔ آپ نے فرمائے تیری نسلیں
میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے نور تیرا سب گھرانہ نور کا۔ اللہ دی ذات ساریاں ہستیاں تو عرفہ و اعلیٰ ہے۔ رب کائنات نے جس ہستی نو قرآن دے کے بھیجے او سارے فرشتاں دا سردار ہے، سارے فرشتاں تو عرفہ و اعلیٰ ہے۔ جس سونے نبی دی ہستی تے قرآن مجید دا نزول تھی ہے او سارے رسولاں تو افضل و اعلیٰ ہے۔ اللہ نو بھی قرآن دے نال پیارے، جناب جبرائیل نو قرآن دے نال پیارے، میرے آقا نو بھی قرآن دے نال پیار ہے۔ قرآن فرمائے دے اللہ بھی میرے نال محبت فرمائے دے، جبرائیل بھی میرے نال محبت فرمائے دے، میرے محبوب بھی میرے نال محبت فرمائے، فرمایا جس قلب اطہر تے میں قرآن مجید نازل تھیاں، فرمایا میں بھی تے جس دل تے نازل تھیاں او بھی ہستی آل بیت دے نال محبت کرینی ہے، تائیں حضور نصیر ملہ بولے نا آپ فرمائیں اللہ نو قرآن دے نال پیارے، جناب جبرائیل نو قرآن دے نال پیارے، میرے محبوب نو قرآن دے نال بھی پیارے تے آل دے نال بھی پیارے کیویں؟ میرے آقا نے فرمائے میں دنیا دے اندر دو چیزاں بھاری چھوڑ کے بہندا پیا جنہاں دے نال میں ترٹ کے پیار کرے نا، ایک قرآن ہے ایک میری آل ہے، تائیوں حضور نصیر ملت فرمائے جانو دل سے تھے عزیز اللہ کے محبوب کو، جانو دل سے تھے عزیز اللہ کے محبوب کو، جانو دل سے تھے عزیز اللہ کے محبوب کو، جانو دل سے حضرت فاطمہ زہرا علی، شب روشن پیر حضرت فاطمہ زہرا علی۔ سنو حضور نصیر ملہ فرمائنے نا آل بیت دی محبت بھی بجائے اے بھی ثواب دا کم ہے، لیکن اسا آل سنت دا عقیدہ ہے محبت دا بڑی دور دی گالے۔ حضور نصیر ملہ فرمائنے نا مولا علی دا چہرہ دیکھنا بھی عبادت ہے، آپ نے مکے دے اندر فرمائے جن کے چہرے پر نظر کرنا عبادت ہے نصیب، جن کے چہرے پر نظر کرنا عبادت ہے نصیب،
سادہ عقیدہ ہے اللہ بھی نور ہے، قرآن بھی نور ہے، سونا رسول بھی نور ہے، بلکہ رسول اللہ دے گھر اقدس دے اندر پیدا ہومن والا ہر بچہ نور ہے۔ قرآن دی محبت بھی ثواب ہے، اللہ دی محبت بھی ثواب ہے، رسول اللہ دی محبت بھی ثواب ہے، آل بیت اطہار دی محبت بھی ثواب ہے۔ لیکن حضور نصیر ملت فرمائنے نا حدیث دا ترجمہ فرمایا نے، حدیث حضرت علی دا چہرہ دیکھنا بھی عبادت ہے۔ ایندی ترجمانی بڑے سنہری الفاظ دے اندر حضور نصیر ملت نے فرمائیے، جن کے چہرے پر نظر کرنا عبادت ہے نصیر، جن کے چہرے پر نظر کرنا عبادت ہے نصیر، جن کے چہرے پر نظر کرنا عبادت ہے نصیر، وہ حدیث مصطفیٰ کی روح سے ہیں مولا علی، وہ حدیث مصطفیٰ کی روح سے ہیں مولا علی۔ اللہ تعالیٰ نے قرآن نو او مقام عطا فرمائے، او عظمت عطا فرمائیے، جہندے ہی کا ہر پڑھن تے میرے آقا فرمامن رب کائنات دا نیکی عطا فرمائیں۔ اور اے تک قرآن دی سورت دا بڑا مقام ہے۔ بخاری شریف دے اندر حدیث ہے، حضور علیہ السلام نے فرمائے کہ رب کائنات نے سارے قرآن نو بڑا مقام عطا فرمائے، لیکن فرمانے نے اس قرآن دے اندر رب کائنات نے ایک ایسی صورت مومنہ نو عطا فرمائیے، اگر کوئی آدمی اپنی بد نصیبی دی وجہ کول قرآن مجید نہیں پڑھ سکیا، قرآن نہیں پڑھ سکتا، اللہ تعالیٰ نے اون دے واسطے بھی ہی کے تحفہ رکھے۔ میرے آقا نے فرمائے سورہ اخلاص یاد کر گنے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ فرمایا جیڑا مومن اس سورت کو ایک دفعہ پڑھ سی رب کائنات دا سپارہ دے پڑھن دا ثواب عطا فرمائے سی، جیڑا دو دفعہ پڑھ سی رب کائنات بھی سپارہ دے پڑھن دا ثواب عطا فرمائے سی، تے فرمایا جیڑا 3 دفعہ پڑھ سی رب کائنات پورے قرآن پڑھن دا ثواب عطا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ اور صاحب درۃ الناصحین نے ذکر کیتے، فرمانے حضور علیہ السلام غزوہ تبوک تے گئے، غزوہ تبوک مدینہ منورہ کول 1 مہینے دی مسافت ہے، میرے پیدل چل کے قافلے بہنن، میرے آقا کریم تبوک دے مقام تے آرام فرماہن، نیند 12 دا ٹائم ہے، بالکل سورج سر دے برابر ہے۔ سیدنا عبداللہ ابن عباس کو یہ حدیث پر بھی ہے، آپ فرمانے حضور علیہ السلام نے لکھے سورج بڑا چمکدار ہے، کرنا اتنی پوندیاں پئین کہ سارا جہان روشن ہے۔ حضور نے فرمائے اونی بھار اتنا سورج روشن ہے نا، اتنی روشنی میں محمد عربی نے کلا بھی سورج دی نہیں ڈٹھی۔ اچانک کی تھی ہے کہ اون سورج دے اتے نا تھوڑی جی گہر مچ گئی ہے، تھوڑا دھندلا پن آ گئی ہے۔ اچانک جناب جبرائیل علیہ السلام میرے آقا دے کول آگے، میرے آقا نے فرمائے اے جبرائیل اے ہونے سورج بڑا روشن ہے، بڑیاں اچھیاں کرنا پہیاں آنیاں، ایک کے معاملہ تھی ہے کہ سورج دے سامنے گار آ گئی ہے، او روشنی سورج دی باقی نہیں رہی جیڑی پہلے موجود ہے۔ جناب جبرائیل علیہ السلام نے عرض کیجئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم معاملہ کچھ ہو رہے، آپ نے فرمائے کیڑے؟ عرض کی تھی سونا مدینہ منورہ دے اندر ایک آدمی فوت تھی گئی ہے جہاں نام معاویہ بن قربہ ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے ول اندے نال تعلق کیڑے؟ آپ نے عرض کی تھی یا رسول اللہ اے آدمی او آدمی ہے جیڑا ٹردے آئی کل شریف دا ذکر کریں دے، ماندے آئی قل هو اللہ احد پڑھ دے، سمدے آئی
कुल हु अल्लाह अहद पढ़ दे, भाਵੇਂ दिए, भाਵੇਂ रात है, भाਵੇਂ सुबह है, भाਵੇਂ शाम है, इस टाइम इंदी जुबान अकदस दे विचों सुनो रब दी तौहीद वाली सूरत सूरे इखलास दे विरद दे विच मुबतला। मेरे आका ने फरमाया बल वजह के है सूरज क्यों हक तई में सूरज रोशन हो बंदिया क्योंकि नेक आदमी दी मौत होई पई है। अर्ज कीती सोना इसनु रब्बे कायनात ने ओ मकाम अता फरमाए जिल ए दुनिया ते फौत थी है अल्लाह दे आसमान ते इतने फरिश्ते मौजूद हैं। रब्बे कायनात ने फरमाए ए मेरी तौहीद वाली सूरत की तिलावत करेंदा है ए फरिश्ते आज आसमान छोड़ दो आज अर्श छोड़ दो ए बंदा मेरा वफादार है आज इंदा जनाजा थी गई तैयार जिवें बंदे सफा बढ़ावें तुसा भी सफा बढ़ा के इंदे जनाजे दे विच सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। या रसूल अल्लाह ए आसमाना तू फरिश्ते आंदे पैन सूरज दे सामने थींदे पैन ओ सूरज दियां जेड़ियां किरनां हिन्ना उन्हां दे परां दे नाल रुक गई हैं लिहाजा जेड़ी पहली रोशनी ई सूरज दी है ओ बाकी नहीं रही ए हजारां दी तादाद दे अंदर अल्लाह दे फरिश्ते जमीन दे ऊते नाज़िल थींदे पैन। अर्ज कीती सोना मेहरबानी फरमाओ अगर इजाजत होवे मैं जिब्राइल जमीन ते पर चमारा ते ए जेड़ी हिक महीने दी मसाफत पई है ना इको अपने परां दे नाल संगोड़ के रख देवा या रसूल अल्लाह तुसा भी इंदे नमाज दे भी शिरकत कर। मेरे आका ने फरमाया जिब्राइल कर जनाब जिब्राइल अलैहिस्सलाम ने जमीन ते पर मारे ते मदीने मुनव्वरा तू तबूक तक हिक महीने दी मसाफत है वो सुंगड़ गई जमीन। मेरे आका करीम ने वन के नमाज जनाजा अदा की थी है तू ही नमाज जनाजा पढ़िए नमाज जनाजे मैयत को जाके अवाम के लिए निकलने लगी है ना आका करीम अपनी निगाह नबूवत दे नाल देखते खड़े वल ओ जमीन पौली थी गई है वल मेरे आका तबूक पे पहुंच के सारे सहाबा दे विच खड़े ऐलान फरमाने कि ऐ सहाबा अल्लाह दी इज्जत दी कसम ये जनाजा जाके गए ना मैनू बंदे नजर न आते फरमाया सारे फरिश्ते ही फरिश्ता दा नुज़ूल सुभान अल्लाह सुभान अल्लाह। अल्लाह ने हिक सूरत नु ए मकाम अता फरमाए कि जेड़ा आदमी हिक सूरत दा विरद करे ते अल्लाह उदे जनाजे दे विच लखा फरिश्ते रहमत दे भेज देवे यारा उदे नसीब दा अंदाजा या खुद खुदा होती या खुदा दे प्यारे हबीब मोहम्मद मुस्तफा सुभान अल्लाह। और हिक चीज उलमा फरमाने इस तू ए भी साबित थींदी है कि अगर आदमी कोई फौत थी वने अकीदा भी दसी वना कि अकीदा सारा वो है जेरा मदनी ताजदार दा है जनाब जिब्राइल अमीन अलैहिस्सलातु वस्सलाम दा है। अगर हिक आदमी फौत थी वने जिंदिया सूरह इखलास पढ़े उनका इतना मकाम है इतना मर्तबा है कि लखा फरिश्ते उनके जनाजे दे विच शिरकत करें कि जेड़ा आदमी फौत थी वने इया सूरत पढ़ के उनके मिल्क कीती वने अल्लाह की इज्जत की कसम इवें सूरत इंसान को जीदे पढ़न नाल फायदा अता करती है मरण तो बाद भी अगर सूरह इखलास पढ़ के सवाब अता कीता वने रब्बे कायनात ई पाकीज़ा कलाम दे सदके मरहूम दी बख्शिश हो मगफिरत। नारे तकबीर नारे हिम्मते कुरान। रब्बे कायनात ने जो कलामे पाक नु बरकता अजमता अता फरमाईन इस दे उत्ते मेरे उस्ताद मोहतरम खलीफा मजाज हुजूर नसीर मिल्लत हजरत अल्लामा मौलाना कारी मोहम्मद इशफाक साहब सईदी ने एक मनकबत लिखी है मैं चाहना कि उनके चंद अशार थोड़े गोश गुजार सुभान अल्लाह। सारे दोस्त अबाब एक दफा दरूद शरीफ। मोमिन भुला सकते नहीं बरकता कुरान दिया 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 कुरान दे दामन दे
برکتاں قرآن اللہ نے سورہ رحمان دے اندر فرمائے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان. اللہ نے ان 4 آیتاں دے اندر اپنی عظمت بھی بیان کی دیئے. جناب جبرائیل دی عظمت بھی بیان فرمائیے, قرآن دی عظمت بھی بیان فرمائیے, میرے محبوب علیہ السلام دی شان بھی بیان فرمائیے. تائیوں آ فرمائنے پڑھ 4 پہ یا آیتاں, پڑھ 4 پہ یا آیتاں, تو سورت رحمان دیا مومن بھولا سکتے نہیں, اے برکتاں قرآن جان. قرآن رحمت موعظت بے شک ہدایت بن کے ہے. قرآن رحمت موعظت ہدایت بن کے اے قرآن رحمت موعظت بے شک ہدایت بن کے ہے. اے شفا ہر مرض دی, اے شفا ہر مرض دی, اے شفا ہر مرض دی, واہ حکمت یزدان دیا مومن بھولا سکتے نہیں, اے برکتاں قرآن دیا. آج دنیا دا کوئی آدمی بیمار ہو بنے, کسے نو دل دی بیماری لگ بنے, گائناکالوجسٹ تو ویندے, کسے نو میدے دا مسئلہ بن بنے, میڈیکل سپیشلسٹ تو ویندے. اللہ فرمائے دے لوگو اے دنیا دے ڈاکٹر عارضی ہن, انہاں دے اتے توکل نہ رکھو. اگر توکل رکھنا چاہتے وے میں رب کائنات تے رکھو, میرے پیارے حبیب تے رکھو, میرے پاک کلام تے رکھو. کیوں اللہ بیا فرمائے دے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. اللہ بیا فرمائے دے اے قرآن شفا بھی ہے, اے قرآن رحمت بھی ہے, اے قرآن موعظت نصیحت بھی ہے. اللہ بیا فرمائے دے اگر کسی نو شفا دی ضرورت ہے قرآن پڑھ کے شفا طلب کرے, میں رب کائنات شفا عطا فرما دے ساتھ. اگر کسی نو ہدایت دی ضرورت ہے قرآن پڑھ کے دیکھے فیہ ھدی للمتقین, میں ہدایت عطا فرما چھڑے سا. تائیوں میرے استاد محترم فرمائنے اے شفا ہر مرض دی, اے شفا ہر مرض دی, اے شفا ہر مرض دی, واہ حکمت یزدان دیا مومن بھولا سکتے نہیں, اے برکتاں قرآن دیا مومن بھلا سکتے نہیں. اور یہ بھی سنو کہ دنیا دی کوئی کتاب پڑھو نا, کوئی اے وعدہ کوئی نہیں کہ میں دانے کیا اندتے مل سن, دینے کیا مل سن, لیکن قرآن او وعدہ لا شریک دا کلام ہے جہاں ہیک حرف پڑھن نال رب کائنات دا نیکیاں پیا تھا. ہیک حرف جہاں پڑھ گنو دانے کیا حاصل تھیوا, ہیک حرف جہاں پڑھ گنو دانے کیا حاصل تم, ایک حرف جیندہ پڑھ گنو دانے کیا حاصل تم. کیا کیا دساں ماں دوستو, کیا کیا دساں ماں دوستو, کیا کیا دساں ماں دوستو, میں عظمت قرآن دیا مومن بھولا سکتے
رضی اللہ تعالی عنہ صحابی رسول کئی حدیثہ مروین آپ فرمائنے کہ ہی بار میں قافلے دے نال سفر تھی پیا بہنا تے ہی بستی دے نالو سارا گزر تھی ہے ایک آدمی زمین تے ٹیک لگا پیے گنو پیے تے آسو پاسو سارے لوگاں دا ہجوم ہے جیلے سارے قافلے کو مہندہ انہاں لوگاں نے دکھے نا کچھ لوگ ان قافلے دے وچوں سادو این کھڑے بندہ نے نالو سارے کون آگئے اسا پوچھے یہ لوگاں دا ہجوم کیوں ہے تے اچانک ایک آدمی ڈٹھا پیے انہاں کے تھوڑے وچوں کوئی ایسا آدمی ہے جیڑا دم کریندا ہوئے سارے قبیلے دے سردار کو بٹھواں لڑ گئے بچھو لڑ گئے تے درد کو بتان دے کوئی حکیم ایسا نہیں جیڑا دبا دے تے درد ختم تھی بنے سیدنا ابو سعید خدری فرمانے جلے گال کیتی نے نا فرمایا میں کو تے علم کوئی نہیں لیکن ہیچ سادے بھی جو جوان اگا تے تھی ہے وہ کہ میں دم کرے نا فرمایا سے حیران تھی کہ سادے نال راون والا سب علم بھی کوئی نہیں کہ اے بڑا دم والے وہ آدمی سارے بھی جو چلا گیا قبیلے دے سردار کو اٹھایا سردار بے گیا آپ نے فرمایا پیر ہوتے کر جیلی جھاتے تک وہ بچھو لڑے نا میرے نزدیک کر نزدیک کی تھا انہیں دم پڑے دم پڑ کے پھوک بھی دیتی ہے کہ تھوڑا جیاں لواب انگل دلا کے ان جگہ دے اوتے لائے لواب دے لامن دی دیر ہے جیڑی درد دی شدت وچ مبتلا ہے وہ سارے دا سارا درد ختم تھی جی ہے جلے قابلے دے وچ ہے نا وہ سردار ہے کہ انہیں خالی نہ چھوڑو میرے گھر دے وچ لگے بنو 20 بکریاں بطور ہدیہ اندی بارگاہ دے وچ پیش کر دو انہاں 20 بکریاں پکڑیاں آکے ای قافلے کو دیتیاں کہ سیدنا ابو سعید خدری فرمائنے میں ہوں دے کل پوچھے ہوئے تو دم کداں دا کرن لگے فرمایا باقی میں کو علم کوئی نہیں میں ہی بار آقا کریم دے نال بیٹھا کہ حضور علیہ السلام فرمائے لوگو اگر کہ کچھ شفا دی ضرورت ہوگے نا یہ سورہ فاتحہ دیتھی نے ان دے اول آخر میں کملی والے دے درود چا پڑھو کہ درمیان دے بیچ 7 دفعہ سورہ فاتحہ دی تلاوت چا کرو تلاوت کر کے پھوک مارنا دعا دے کم میں شفا عطا فرمانا سونے رب وہ بکریاں گھن کے جلے واپس گئے نا مدینہ منورہ دے اندر تے حضور علیہ السلام نے جتھے اے تا واپس آگے گئے تا خالین سامنے اجڑ لا کے آندے پہن میرے کمری والے تاجدار نے پوچھے اوے ابو سعید خدری تیری معیت دے اندر لشکر گئے اے مال کتھو گھن کے ایوے عرض کی تھی سونا باقی کوئی علم کوئی نہیں یہ سادے نال جوان بدے قبیلے دے سردار کو بھی دھواں لڑے این دم کیتے اللہ پاک شفا دیتی ہے دوئی شفا ملیے سردار نے ساتھ 20 بکریاں عطا کی دیں میرے آقا نے فرمائے کیڑی شے پڑی بھی عرض کی تھی سونا اسے مسجد نبوی دے وچ بیٹھ کے ہکڑی بار تو سے سونا فرمان فرمایا آئی کہ جیڑا آدمی 7 دفعہ سورہ فاتحہ تلاوت کرے اول آخر میں کملی والے تے درود چا پڑھے بھوک مارن دی دیر ہوسی رب کائنات شفا عطا فرمیسی آج میں اوہ طریقہ کیتے رب کائنات نے کو شفا کاملہ عطا فرمایا اے ہے شفا ہر مرض دی اے ہے شفا اے ہے شفا ہر مرض دی واحق میں یزدان دیا مومن بھولا سکتے نہیں اے برکتہ قرآن دیا مومن بھولا سکتے نہیں اے برکتہ وقت تلاوت تو ہو گئے حق نال مہابے گفتگو وقت تلاوت تو ہو گئے حق نال مہابے گفتگو وقت تلاوت تو ہو گئے حق نال مہابے گفتگو لٹ دولتا خوش قسمتا لٹ دولتا خوش قسمتا لٹ دولتا خوش قسمتا تو علم دے عرفان دیا مومن بھولا سکتے
برکتاں قرآن دیاں مومن بولا سکتے نہیں۔ میرے آقا کریم نے فرمایا دنیا والیو ہر آدمی دی سیکھے میں اللہ دی بارگاہ دے وچ ون کے گفتگو کراں، لیکن رب فرمائندا ہے اوے دنیا والیو جدا میں رب کائنات نال الواون دا تھوڑا شوق ہووے تساں چاہندے وے رب ساڈے نال گالیاں کرے، رب ساڈے نال گفتگو کرے، رب ساڈے نال ملاقات کرے، فرمایا قرآن مجید دی تلاوت کر کے دیکھو، قرآن دے الفاظ تواڈی زبان تے آسن ایویں سمجھو رب کائنات دے بن نال بیٹھے اللہ دی بارگاہ دے وچ کلام کریندے وے۔ اس واسطے فرمایا وقت تلاوت تو ہوندے حق نال ماوے گفتگو، وقت تلاوت تو ہوندے حق نال ماوے گفتگو، لٹ دولتا خوش قسمتا لٹ دولتا خوش قسمتا تو علم تے عرفان دیا مومن بولا سکتے نہیں اے برکتاں قرآن دیاں۔ جے کر سعیدی پڑھتے ہیں قرآن اج منبر ہوتے، جے کر سعیدی پڑھتے ہیں قرآن اج منبر ہوتے، جے کر سعیدی پڑھتے ہیں قرآن اج منبر ہوتے، ہن منتا مولا گواہ، ہن منتا مولا گواہ، ہن منتا مولا گواہ، کربل دے ہوں سلطان دیا مومن بولا سکتے نہیں اے برکتاں قرآن دیاں مومن بولا سکتے نہیں۔ ہر مومن دے دل دے اندر اے بھی پہچان ہوئے اج 14 صدیاں دے بعد اج اگر ساری جھولی دے اندر قرآن دی دولت موجود ہے، قرآن دا شعور ساڈیاں ذہناں دے اندر موجود ہے، سارے بچے اللہ دا کلام پہ پڑھ دین، کلام پہ سکھ دین، ترجمے پہ کریں دین، اے روکاں بیٹھے دیکھ دین، اے اج اسانو گھر والوں دی عزت محفوظ ہے، ہر انسان نو بھیڑیاں دے حقوق یاد دین، ماما دے حقوق یاد دین، پیواں دے حقوق یاد دین، اولاد دے حقوق یاد دین۔ اللہ دی عزت دی قسم جدا کربلا دے میدان دے اندر بن کے میرا حسین یزیدیت تے حسینیت دے اندر فرق نہ کریندا، امتیاز نہ کریندا، اج سانو ماما بھیڑیاں دا امتیاز نہ ہوندا، پیو تے ماں دا امتیاز نہ ہوندا، شراب تے حلال چیز دا امتیاز نہ ہوندا۔ حسین نے میدان کربلا دے اندر بن کے 72 تن پیش کر کے اپنا سر اقدس نیزے دی نوک تے چڑھا کے قرآن دی تلاوت کر کے لوگاں نوں دس دتا، لوگو جنہاں لوگاں نے قرآن دے نال یاری لئیے اگر انہاں دا سر تن تو بھی جدا ہو گے، قرآن او با وفائے جڑا انسان دا ساتھ جے کر سعیدی پڑھتے ہیں قرآن اج منبر اتے، جے کر سعیدی پڑھتے ہیں قرآن اج منبر اتے، ہن منتا مولا گواہ، ہن منتا مولا گواہ، ہن منتا مولا گواہ، کربل دے ہوں سلطان دیا مومن بولا سکتے نہیں اے برکتاں قرآن دیاں مومن بھولا سکتے نہیں اے برکتاں قرآن۔ اللہ تبارک و تعالی نے کلام نو او مقام عطا فرمائے، خوش نصیب ان کو انسان جڑے اپنی اولاد نو
قرآن ناظرہ بھی پڑھنے قرآن حفظ بھی کروینے اور جس نے قرآن مجید حفظ کر چھوڑے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے کل قیامت دی بہار اندے والدین نو ایسا سنہری تاج پوایا ویسی جہاں روشنی سورج تو بھی بد کے ہو سی۔ اللہ تعالیٰ کو دعا ہے رب کائنات جنہ بچہ نے قرآن مجید ناظرہ پڑھے یا حفظ کیتے انہاں بچہ کو انہاں دے بچہ دی پڑھائی کو رب کائنات والدین واسطے اور انہاں دے عزیز و قربا واسطے نجات اور بخشش دا سبب بناوے، آمین۔